الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں اور میری محترمات مکرمات معظمات ماؤں اور بہن، یقیناً رمضان المبارک دیاں پرسعادت گھڑیاں اور انہاں گھڑیاں دا بھی اختتام تو ایک مومن بہت زیادہ افسردہ ہوندا ہے کہ اللہ دی رحمت، اس دی برکات، اس دی بخشش دا مہینہ ساڑھے تو الوداع ہو رہا ہے۔ اج آخری تاک رات ہے تو خوش نصیبی دی انتہا دے وے کہ ہر انسان یہ فکر مند ہوئے کہ میں اللہ دی رحمت نو حاصل کیویں کر سکنا، اس برکتاں والے مہینے دے اندر میں اپنے رب نو راضی کس طرح کر سکنا، اپنے رب کولوں معافیاں منگاں، اپنے رب العالمین دے حضور بہتر تو بھی بہترین بننے دی کوشش کراں۔ تو زندگی عارضی ہے، ہمیشہ کسے بشر واسطے اللہ رب العالمین نے نہیں رکھی، لیکن جو معاملات دنیاوی طور تے اور دنیا دی لگن، دنیا دا پیار، دنیا دا ذوق اور شوق ساڈے سینیاں دے اندر پیوست ہو چکے ہیں کہ ساڈے دل اللہ دی یاد تو اس قدر غافل نے کہ رمضان المبارک دے آن دے نال بھی دلاں اندر بہار پیدا نہیں جس طرح ہونی چاہیے سی، لیکن پھر بھی افسردہ اور نادم ہونا چاہیے سی کہ اللہ رب العالمین دے دربار دے اندر انسان کھڑا ہوئے اور او دے جسم تے لرزہ تاری نہ ہوئے، عام کوئی عدالت ہوئے نا، بندے تے کوئی مقدمہ ہو جائے، ایسی طلب کر لے،
تو پاؤں بھی ڈگمگا رہے ہوندے نے، پریشان پریشان، اور ہیبت اتنی زیادہ ہو جاندی ہے، خوف اتنا، لرزہ اتنا ہو جاندہ ہے۔ یہ عام عدالتاں نے اور دنیا دیاں عدالتاں نے جتھے جھوٹ چل جاندہ ہے، رشوت چل جاندی ہے، جتھے معاملات نو انسان بڑے اچھے طریقے دے نال سفارشاں دے نال بھی ہینڈل کر لیندا ہے، لیکن اللہ دے دربار دے اندر کوئی کسی قسم دا جھوٹ نہیں چلنا، کوئی فریب نہیں چلنا، اللہ رب العالمین دے دربار دے اندر کوئی ہیرا پھیری نہیں، کوئی رشوت نہیں چلنی، کوئی کسی دی سفارش نہیں ہونی، اللہ دی اجازت تو بغیر کوئی سفارش نہیں کر سکے گا، حتیٰ کہ نبی بھی اللہ دی اجازت تو بغیر سفارش نہیں کرنا۔ تو وہ دن کتنا مشکل ترین دن ہوئے گا، اور اس دن دی تیاری کرنے واسطے اللہ رب العالمین نے سانو دنیا تے مبعوث فرمایا ہے، اور سارے کویسچن آؤٹ کیتے نے، سارا کچھ پیارے پیغمبر علیہ السلام دے ذریعے دے نال سانو دس دیتا ہے، آگاہ کر دیتا ہے، لیکن اگوں ساڈی مرضی کہ اساں کس طرح دے معاملات کرنے نے، اعمال کرنے نے، اور کس طریقے دے نال اللہ رب العالمین نو اساں راضی کرنا ہے۔ لیکن ایک بات یقینی ہے، حقیقت ہے، انسان جنی مرضی بھی پلانگا بنا لے، جو مرضی بنا لے، منصوبے بنا لے، ہونا وہی ہے جو عرش والے رب نو منظور ہے۔ عرش والے رب نو جو منظور ہے، جو دی منشاء ہے، اور یہی وجہ ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کسی نے سوال کیتا کہ علی جی اپنے رب نو پہچانے ہیں جی؟ تو کہنے لگے ہاں پہچانے ہیں۔ فرمایا کیویں؟ کہنے لگے کئی مرتبہ میں اپنے کسی معاملے دے اندر ارادہ کرنا کہ میں فلانا کم کرنا ہے، میرے ارادے نو پیچھے کر کے اپنے حکم نو جیڑا اگے کر دیندا ہے انہوں رب کہیا جاندا ہے۔ میرا کم نہیں ہوندا، جو میں سوچیا ہوندا ہے، جو میں پلاننگ کیتی ہوندی ہے، اس نو پیچھے کر کے اپنے امر نو اگے کر دے انہوں رب کہیندا۔ تو آپ علیہ السلام دا اللہ رب العالمین نے عقیدہ اور نظریہ یہی بنایا ہے، اور کائنات دے لوگاں نو بھی یہی سبق اور یہی درس دیتا ہے۔ اور قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے نا، سورت کہف دی 15ویں پارے دی، قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے اسے بات دا اعلان فرمایا ہے، فرمایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے۔ یہ آیت پتہ جی کدوں نازل ہوئی؟ جدوں یہودیاں نے نا پیارے پیغمبر علیہ السلام کو سوال کیتے، 3 سوال کیتے۔ سوال کی نے اصحاب کہف کون نے، روح کی چیزے تے ذوالقرنین کون نے، 3 سوال۔ اور یہودی جان دے سن اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگر سچے نبی نے تے جواب ضرور دیں گے، کیونکہ نبیاں تو علاوہ کسے نو پتا، اور اے رب نو پتا ہے، تے نبیاں نو کون دسدا ہے؟ اللہ رب العالمین۔ اور تے کسی انسان تے وہی نہیں آمدی، وہی کدے تے آمدی ہے؟ نبیاں تے، انبیاء علیہ السلام تے، کو تھوڑی جی کٹ کر دے، انبیاء علیہ السلام تے وہی آمدی ہے۔ تو نبیاں تو علاوہ یہ سوال دا جواب کسے کول نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے سوال سنے تے پریشان ہو گئے، میں جواب کی دے ماں؟
اے دے متعلق تے اللہ رب العالمین نے اجے منوں کچھ دسیا ہی نہیں. کہن لگے کل آیا جے میں دس دیاں گا. کل آیا جے پورا یقین تے ہے سی نا. پیارے پیغمبر علیہ السلام نو حضرت جبریل اکثر آیا کر دے, وہی لے کے آیا کر دے. عام روٹین اندر بھی میرے پاک پیغمبر علیہ السلام دے کول کدی دین سکھن واسطے اور صحابہ نو سکھان واسطے جبریل امین نازل ہویا کر دے. پیارے پیغمبر علیہ السلام کول اکثر اوقات پیارے پیغمبر علیہ السلام کول حضرت جبریل آ جاندے. لیکن آپ علیہ السلام فرماندے نے کل دساں گا. کل آئے پریشان ہو گئے, ہون کی کراں؟ فرمایا کل دساں گا. کل کردیاں 15 دن گزر گئے تے اللہ رب العالمین نے قرآن نازل کیتا اور سمجھایا اے وے, دسیا اے وے, عقیدہ اے بنایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا. اے آکھیا محبوب پیغمبر اے نہیں آکھنا میں کل دساں گا, کیونکہ جو تسی سوچ دیو او نہیں ہوندا. کی ہوندا اِلَّا أَن يَشَاءَ اللَّهُ, او ہوندا جو عرش والا رب چاہندا. محبوب سونیو اگوں اینجا تو ایسا معاملہ نہیں کرنا. کی کہنا ہے کل دساں گا انشاء اللہ. میں کچھ نہیں, جو کرنا ہے عرش والے رب نے کرنا ہے. جو کرنا ہے عرش والے رب نے کرنا ہے. صرف اس عقیدے نو بندہ درست کر لے, اللہ ذوالجلال دی قسم ہے, بندہ صحیح معنی اندر بندہ بن جاندا ہے. صحیح معنی اندر پلانگاں تے اسی بڑیاں رات نو کر کے سونے نا. صحیح بخاری دے اندر واقعہ ہوندا ہے, اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو پہلے حضرت سلیمان علیہ السلام نے, اللہ دے بڑے برگزیدہ نبی نے, اور او نبی نے جڑے بادشاہ نبی نے, نبی بھی نہیں تے بادشاہ بھی نے, بادشاہی بھی کی تھی اور دعا بھی کی تھی. عرشاں والے یا ربا میرے ورگی حکومت میرے تو بعد کسے نو بھی نہ عطا کری, کیونکہ ہر چیز تے حکومت سی نا, جنات تے, پرندیاں تے اور چونٹیاں تے, ہر چیز تے. اور قرآن مجید دے اندر اس بات دی گواہی موجود ہے. تے حضرت سلیمان علیہ السلام ارادہ کر دینے, ایک حدیث دے مطابق انہاں دیاں 90 بیویاں نے اور ایک حدیث دے مطابق 100 بیویاں نے, اور انہاں نے نا پروگرام بنایا میں اپنا ایک لشکر تیار کرنا ہے, میں اپنا ایک ایسے سپاہی تیار کرنے نے, ایسے سپاہ سالار تیار کرنے نے, اور اپنے آپ دے اندر نا یہ مشورہ کر دینے تے آندے نے میریاں 100 بیویاں نے نا, جے اللہ نے منو ہر بیوی چو ایک ایک بیٹا بھی عطا کر دیتا نا, ایک ایک بیٹا بھی, تے کنے ہو جانے نے 100. تے 100 دا لشکر بڑا لشکر ہوندا ہے. تے پھر اپنا ہوئے اپنا, اور اپنے آتے مان بھی بڑا ہوندا ہے نا. 100 بندہ, 100 سپاہ سالار, 100 شاہ سوار پیدا ہونے نے. تے ایک ساتھی کول کھڑے نے, کہندے نے یاد رہتے انشاءاللہ کہہ لو, لیکن حدیث پاک دے الفاظ نے کہ کسے کام دی وجہ تو ایسے کمے لگ گئے نے, دھیانے لگ گئے نے, بھول ہی گیا انشاءاللہ کہنا. انشاءاللہ نہیں کیا. اللہ رب العالمین نے ایک بیٹا عطا کیتا ہے, او بھی ناقص عطا کر دیتا ہے. ایک بیٹا ہویا ہے تے او بھی ناقص پیدا ہویا. اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر سلیمان علیہ السلام انشاءاللہ کہہ دیں دے, اللہ نے 100 دا لشکر تیار فرما دینا سی.
نبی بھی اپنی مرضی کر سکتے تے جو کرنا ہے کنے کرنا ہے تے اگلا مسئلہ اے وے جو رب کر دے وے تے او دی رضا تے راضی بھی رہنا چاہیے دا گلے شکوے نہیں کرنے چاہیے ساڑھے حالہ تک بھی نہیں مکدے پہ جو قسمت چے جو مقدر دے وچے او مل کے رہنا ہے جیڑا قسمت مقدر چ نہیں بندہ 100 کوشش کر لے اور جننے مرضی کھیکھن کر لے مل سکدا مل نہیں سکدا اور جو کچھ قسمت اور مقدر چے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام نے مسئلہ سمجھایا اور اللہ رب العالمین نے بھی مسئلہ سمجھا دیتا ہے اپنے بندیانوں ایتوں تک پیغام سنا دیتا ہے اگر میرے نبی بھی اپنی مرضی نال کچھ نہیں کر سکتے اپنی مرضی دے نال نبی بھی کسے نو کچھ دے نہیں سکدا نبی ہدایت بھی کسے نو نہیں دے سکدا ہدایت دین تے ہم دے نبی کم از کم اپنے چچے نو تے ہدایت دے جڑا اینا ساتھ دین والا سی او دے متعلق بھی اللہ رب العالمین نے فرمایا انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء سونیوں تسی اپنی مرضی نال ہدایت بھی نہیں دے سکتے بلکہ کچھ بھی نہیں کر سکتے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے کتے اللہ غیب دی نفی کروا رہے ہیں کتے اللہ رب العالمین فرما رہے ہیں سونیوں کہہ دیو میں نفع دا بھی مالک نہیں تے نقصان دا بھی مالک میں کسے قسم دا بھی مالک نہیں جو کر سکتا ہے عرش والا رب بھی کر سکتا ہے بلکہ حدیث پاک اندر موجود ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا آکے عرض کر دے اللہ دے نبی جی جو تسی چاہو تے جو رب چاہے او ہندہ پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اتجعلنی للہ ندن منو اللہ دا شریک نہ بنا منو اللہ دا شریک نہ بنا انج کہ ماشاء اللہ ماشاء اللہ وحدہ ہندہ ہوئے جو اللہ کلائی کردائے جو رب کردہ او ہندہ جو بندہ پلاننگ کردہ او نہیں ہندہ جے ہو جائے تے او دی مرضی نال ہندہ نہیں ہندہ تے او دی مرضی نہیں ہندی اسے واسطے دے سونے اللہ نے دوسرے مقام تے اسے بعد دائی تے تذکرہ فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير اللہ رب العالمین فرما رہے ہیں قل اللہم مالک الملک بادشاہ ماندہ بادشاہ کونے عرش والا رب قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء جنوں چاہے بادشاہیاں عطا کر دے انہوں کوئی پچھن والا
انہوں کوئی پوچھن والا نہیں۔ مکے والیاں نے بڑے بڑے سار پھونکے، بڑے بڑے حسد دکھ دے پلائنک بنائے، والا اللہ نو اے یتیمی معاذ اللہ ملے اسی نبی بنان واسطے، اللہ نو اے ملے اسی نبی بنان واسطے۔ کوئی سردار چندہ، کوئی اللہ رب العالمین، کوئی ایسا اپنے آپنو کوئی سمجھن والا، کوئی اچھے اعلیٰ قبیلے کوالٹی والے نو چندہ، یتیمی نبی بننا سی۔ لیکن تو تل ملک من تشاء، اے تے رب دیاں مرضیاں نے نا، بندے دا ساڑو تے رہ جاندہ ہے، رب دی مرضی غالب آ جاندی ہے۔ لیکن اللہ ذوالجلال دی قسم ہے، جے بندہ رب دی مرضی دے نال اپنی مرضی بنا لوے، رب دی چاہت نال اپنی چاہت ملا دے وے، اصل دے اندر بندہ رب دا حقیقت دے اندر او گھندہ ہے۔ اور جیڑا رب دی مرضی نو نہیں سمجھ دا، رب دی منشا نو نہیں سمجھ دا، جیڑا سمجھ دا ہے کہ رب کر دے تے ساڑے واسطے بہتر نہیں کر دا، کیوں جی ہندہ ہے کہ نہیں ہندہ؟ ہندہ ہے جے نہیں تے ویکھ لو، دو چار دن پچھلے رمضان دے پہلے دوسرے خطبہ جمعہ دے اندر بارشاں ہوئیاں اور چنگیاں ٹھیک ٹھاک ہوئیاں، تے ہر بندہ پریشان گلے شکوے، میں خود ساتھیاں دے منہ سے گلے شکوے۔ ایک بندہ میں نے کہنے لگا، اب جی تسی بھی تے دعا نہیں نہ کر دے، تسی بھی تے نہیں نہ آندے اللہ بارشاں بند کر دے۔ میں کہا دعاواں تے بڑیاں کیتیاں نے، ان ایک ہی کام رہ گیا، آگے جا کے اللہ نو ڈکا لا دینے ہیں، پھر ہے ہی کام ہے اور تے کوئی نہیں۔ اسی بے بس ہاں، مجبور ہاں، لاچار ہاں، رب دے مقابلے دے ساڑی کی حیثیت ہے؟ کسے چیز دی حیثیت نہیں۔ رب عطان تے آئے تے کوئی روک نہیں سکدا، روک لوے تے کوئی عطا نہیں کر سکدا۔ چاہے موسمیاں بارشاں پا دے، چاہے بے موسمیاں بارشاں پائے، چاہے اینیاں بارشاں پا کے پانی نو جذب کر لے، چاہے دے فلڈ دی صورت اندر ہر چیز تباہ و برباد کر دے، مرضیاں کی دیاں نے؟ عرش والے رب دیاں مرضیاں نے۔ اگر یہ بات سانو سمجھ آ جائے نا تو انشاءاللہ ہر مسئلہ حل ہو سکتا ہے۔ ہر مسئلے دی بنیاد ہی اس تے وے کہ اسی رب دی منشا نو سمجھ دے کوئی نہیں۔ اللہ رب العالمین فرما رہے ہیں، قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ، جنوں چاہے بادشاہاں دے دے وے، جدے کولوں چاہے بادشاہیاں کھولوے، رب نو کوئی پوچھن والا ویکھ لو نا۔ کئی اقتدار تے آئے، کئی آئے نے، کئی گئے نے، کئیاں نو اقتدار دیتا ہے پھر دے کے کھویا ہے، تے اپنی مرضیاں والا نے ہے وہ اپنی مرضی والا، جو چاہے سو کردہ۔ ایک اکلا باج شریکوں ہے سلطان امردہ، تے بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویرانا، آج سانتے مسکینہ تائیں او دیندہ جے سخت شہانہ۔ اس واسطے پریشان نہ ہویا کرو، اللہ سانو ہی بادشاہیاں عطا کر دیندہ، کدی سوچ نہ رکھیا کرو اللہ سانو
क्यों माल दे दिता, लोकां नू इन्ना इन्ना माल दे दिता है, अल्लाह ने सानू ऐ कम क्यों नहीं किता। अल्लाह बेहतर जानदा मैं किन्नू माल अता करना है, किन्नू माल अता नहीं करना। सोने माल भी केड़ा बड़ी अच्छी चीज़ है, माल भी हर माल ते बेहतर साबित नहीं हुंदा, क्योंकि अल्लाह दा कुरान कह रहा है अल माल वल बनूना ज़ीनतुल हयाति दुनिया, माल ते औलाद दुनिया दी ज़ीनत ने। और कुरान दा दूसरा मुकाम इन्नमा अम्वालुकुम व औलादुकुम फितना, माल ते औलाद की ने फितना ने, आजमाइश ने। वैसे भी फितना हो सकता है और फितना आजमाइश के माना अंदर भी हो सकता है। फितना वैसे फितने तो मुराद ये वे कि बंदा माल दी वजह तो बुराई दे अंदर चला जाता है, नमाज तो दूर हो जाता है, कुरान तो दूर हो जाता है, रमज़ान तो दूर हो जाता है। हुण फसलों की कटाई है ना, फसलों की कटाई अल्लाह रब्बुल आलमीन नूं भी तो पता है ना, लेकिन इसके बावजूद रमज़ान तो दूर, कुरान तो दूर, नमाज तो दूर, ते दुनिया दे करीब, दुनिया नूं हासिल करने वास्ते। लेकिन एक बात ज़हन दे अंदर रखे अजे, खाश कदी बादशाह दी भी पूरी नहीं हुई ते ज़रूरतां अल्लाह गरीबां दी भी पूरियां कर देंदे ने। खाश कदी बादशाह दी भी पूरी नहीं हुई, मैनू पता है, बल्कि अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अज तो 1400 साल पहले अपनी ज़बाने नबुव्वत तो ऐलान फरमा के दस दिता सी कि इब्ने आदम नू एक वादी सोने दी मिल जाए ते रज सकदा नहीं। सोने दी वादी, सोने दी, ते साढ़े को केड़ा सोने दी आबादी है। प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया सी सोने दी एक वादी मिल जाए ना, वादी जानते हो, सोने दी वादी कई एकड़ा ते मुश्तमिल हो, वादी एक बहुत बड़ा एक गांव कस्बा, या फिर इस तो भी मतलब कि जिमें सऊदी अरब के अंदर तुर जो उत्थे कई वादियां ने और कई नाम दे ने, कई नाम ने उन्हां दे, और बड़ी बड़ी वसी अरीज उन्हां दा रकबा है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्ना इन्ना सोना मिल जाए फिर भी राजी नहीं हुंदा, की आखेगा कदी एक होर मिल जाए ना। ये नबी पाक अलैहिस्सलाम दी हदीस है जिदा मैं तर्जमा सुना, एक और मिल जे तो ये भी तो साड़ी खाश है ना, जे साड़ी एक मुरब्बा जमीन असी आने दो हो जान, जे दो ने तो क्या आने कदी ये भी आख्या एक बेटा कुरान दा हाफिज़ अल्लाह दूसरा भी बना दे, बल्कि एक भी नहीं हुंदा, एक भी नहीं हुंदा। फिर ज़हन च की आउंदा, पुत्र पढ़ेगा की करेगा, भुखा मर जाएगा, भुखा। फिर भी आते हैं नाल मौलवी भुखा नहीं मरता, मौलवी भुखा भी, लेकिन ज़हन भी ये वे ना की करेगा, सारे परावां तो मुनफरिद। लेकिन अल्लाह जुल जलाल दी कसम है, मैं एक ऐसा भी जनादा पिछले दिनों अंदर कारी साहब कारी नवीदुल हसन रहमतुल्लाहि अलैह रहमतुम वासिया जामिया सल्फिया फैसलाबाद के उस्ताद अचानक हार्ट अटैक नाल फौत होई इस्लामाबाद। सुनी होनी है तुसा खबर, इस्लामाबाद उतो जनादा उन्होंने भाई कोई डॉक्टर है, कोई इंजीनियर है, कोई अपनी जबानी मैं इंटरव्यू उन्होंने सुनन डया सा, कह रहे सन कि साढ़े जिहड़े भाई एक कारी साहब फौत होए ने ना, इन्हां दे खर्चे दे नाल असी डॉक्टर बने हैं तो इंजीनियर बने हैं। साढ़े बाप 20 साल की इन्हां दी उम्र सी जदों दे साढ़े बाप फौत हो गए ने, सब तो वड्डे साढ़े भाई सन। इन्हां ने सानू पढ़ाया लिखाया, मेहनत मजदूरियां की सी, जदों दा उन्हां हिफज कीता सी हिफज की क्लास पढ़ा रहे सन। और उतों ही अल्लाह रब्बुल आलमीन थोड़े अंदर भी बड़ी बरकत पा देंदा है, थोड़े अंदर भी। और इज्जत किन्नी कुवे, एहतराम किन्ना कुवे, मकाम किन्ना कुवे, मर्तबा किन्ना कुवे। मैं वेख्या उस दिन कि
کہ لوگ دستے سن انٹرویو دے وچ ہی کہ فیصل آباد دی تاریخ دا واحد جنازہ اینی دنیا کدی کسے جنازے چ نہیں ہوئی. چودھری نہیں سن، ہے ویسے ایون انہاں تک مطلب کہ راجپوت ہی سن شاید، لیکن اے انہاں دی چدراہٹ یا انہاں دی برادری دی وجہ تو اینی خلقت کٹھی نہیں ہوئی، رب دے قرآن دی وجہ تو، رب دے قرآن دی وجہ تو. اور اس سے کھڑے ہو کے جنازے تے جس مسجد دے اندر جمعہ پڑھاندے سن نا، انہاں دی انتظامیہ نے کہا سی، جڑا مین بندہ سی جنہیں مسجد بنوائی سی، انہیں کہا سی قاری صاحب دی اولاد پیچھے اسی انشاءاللہ باپ بن کے انہاں دا حق ادا کران گے. باپ جیسا پیار اور شفقت محبت وہ تے نہیں مل سکتی، لیکن انشاءاللہ جنی دیر تک زندگی ہے اسی سارے معاملات انشاءاللہ قاری صاحب دے کر دے چلاواں گے. یہ دین دیاں برکتاں نے، وگرنہ غربت دے نال ساڈے ملک دے اندر کتار چ لگیاں آٹا وصول کر دیاں کنے بزرگ شہید ہو گئے. سوشل میڈیا تے اخبارات اسی بھی پڑھ دے، کنے لوگ کسے نو عزت نہیں دیندے. کون دیندہ ہے؟ عرش والا رب عطا کردہ ہے. اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر فرما دینے دنیا دے مال دے نال بندہ رج نہیں سکدا، جنہ مرضی بھی مل جائے بندے دا دل نہیں رجدا، پیٹ نہیں رجدا. اے دے پیٹ نو پرنا تے قبر دی مٹی نہیں پرنا. اور اے بھی تے ذہن رکھو نا، دنیا تے خالی ہاتھ آئے خالی ہاتھی اگے جانا. اور اللہ ذوالجلال دی قسم اپنے ہاتھاں دا دیتا مال ہی کم ہونا. اے تے اسی آنے مال مل جائے، فلانے دی زمین بھی میرے کول آ جائے، فلانے دا پلاٹ بھی میرے والا جائے. اے کدی نہیں کہا میرا سارا کچھ پلاٹ مسجد دے نام ہے، میں انہیں مربعوں دا مالک، ایک قلعہ میں مسجد نو دے دیتا. جنی فصل ہوئے گی مسجد دے امام تے خرچ ہوئے گی، مسجد دے جیڑا امام ہوئے گا خطیب ہوئے گا او دے تے خرچ ہوئے گی. اسی بڑے بڑے خراجات خرچے کر لینے لیکن دین والے واسطے ساڑھے کل کچھ بھی نہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو قدر دین دے اندر ہے، جو قدر اللہ دے پاک پیغمبر دے نازل ہون والی شریعت دے اندر ہے، اور انہوں حاصل کرنے والے نے اپنے سینے دے اندر قرآن و سنت نو سجایا ہندہ، اپنے سینے دے اندر قرآن نو سمایا ہندہ. اور اللہ ذوالجلال نے ایسیاں بلندیاں ایسے مرتبے مقامات آپ فرما دیندے نے. اصل عزت بھی ہے، اصل شہرت بھی ہے، اصل مقام تے اصل مرتبہ بھی اے وے. باقی دنیا تو کی لے کے جانا ہے، خالی ہاتھ آیا تے خالی ہاتھی چلے جانا ہے، خالی ہاتھ دنیا تے آیا تے خالی ہاتھی چلے جانا ہے. اللہ ذوالجلال والاکرام دی تقسیم ہے نا، کسے نو غربت دے اندر رکھے ہے. اور ایسے ایسے غریب لوگ نے ایک ٹائم کھا لیندے نے تے دوسرے ٹائم دا سوچن لگ پیندے نے. اور ایسے ایسے سخاوت کرن والے بھی ہیں نے، ایسے ایسے مال و دولت والے بھی ہیں نے، جیڑا روز سونے دا لقمہ کھانا چاہتے کھا سکدے نے. ایسے ایسے سخی بھی ہیں نے، مال دولت بھی اللہ نے عطا فرما دیتا ہے. سارے انو ایک برابر کر دیندہ یا سارے انو غربت دے اندر کر دیندہ، مرضی کی دیئے عرش والے رب دی مرضی ہے. تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ، جنوں چاہے بادشاہیاں عطا کر دے وے، مال و دولت عطا کر دے وے، جنوں چاہے اپنی مرضی دے نالی نواز دے وے. وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ، جنوں چاہے تختوں سوٹ دے وے، کرسیوں لا دے وے، ذلیل و رسوا کر دے وے. جنوں چاہے مرضیاں میرے مالک دیاں نے. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، عزت دین والی ذات بھی اللہ دیئے تے ذلیل کرن والی ذات بھی.
اللہ رب العالمین دیے جنوں چاہے عزت عطا فرما دے وے، جنوں چاہے ذلیل و رسوا کر کے رکھ دے وے۔ عزتاں اللہ عطا کر دے، عزتاں اللہ عطا کر دے، پھر مال و دولت دی وجہ تو عزتاں نہیں مل دیاں۔ عزت انہوں مل دیے جیڑا اللہ دے قریب ہوندا ہے، عزت انہوں مل دیے جیڑا نماز دے قریب ہوندا ہے، عزت انہوں مل دیے جنوں عرش والا رب پسند کردا ہے، عزت انہوں مل دیے جنوں اللہ رب العالمین اپنا مقرب بنا لیندے نے۔ اور جیڑا بندہ اپنی وجہ تو اللہ رب العالمین دا مقرب ترین بن جاندہ ہے، دنیا دے معزز ترین بندہ بن جاندہ ہے، لیکن عزت نہ ملے، عزت نہ ملے تے پھر بھی اللہ رب العالمین دی ذات ہے جنوں مرضی ذلیل و رسوا کر کے رکھ دے وے۔ ایدے اندر بندے دا تے اختیار ہی کوئی نہیں، کسے قسم دا اختیار ہی کوئی نہیں۔ عزتاں دین والی ذات عرش والے رب دیے، ذلیل کر دے وے تے عرش والا رب ہے۔ اس واسطے اللہ نے کسے نو عزت عطا کیتی۔ کئی مرتبہ نا بندہ حسد کرن لگ پیندا ہے، دکھ کرن لگ پیندا ہے۔ کوئی بھی کسی نو اللہ شہرت عطا کر دے، مال عطا کر دے، عزت عطا کر دے، کوئی بھی دنیاوی طور تے اللہ کوئی نعمت عطا کر دے، بندہ حسد کرن لگ پیندا ہے، اینوں کیوں مل گئی ہے، منوں کیوں نہیں ملی، یا اینوں کیوں ملی ہے۔ اللہ کر کے دی کوٹھی تباہ ہوئی ہے، اینوں جڑی کار ملی اللہ کر کے وج جائے کتے، اے فلانا ایسا کیوں اینوں محل مل گیا ہے، منوں ملنا چاہیے دا سی۔ لیکن اللہ رب العالمین کو لو منگنا چاہیے دا، عقیدہ بنا لو اپنے رب نو راضی۔ اے اور اے بھی گل نہیں کہ کوٹھیاں کاراں مربے زمینہ انہوں مل دیاں نے جیدنا رب راضی ہوئے، ایسا نہیں۔ اور رب نو راضی کرن دا ذریعہ بن سکتا ہے جے مال ملے ہے اللہ دے رستے اندر خرچ کرو، غریبہ مسکینہ تے خرچ کرو، رب العالمین راضی ہو جان گے۔ اور ایسا کدی نہیں ہویا، کیونکہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے ہاں دنیا دے مال دی کوئی قدر و قیمت نہیں، کوئی قدر و منزلت نہیں۔ اللہ دے ہاں قدر و منزلت دنیا دے مال دی نہیں، دین دی قدر ہے، دین دی قدر و منزلت ہے۔ دنیا دے مال دی اللہ رب العالمین دے نزدیک قدر و منزلت نہیں۔ اللہ رب العالمین دے نزدیک اگر دنیا دے مال دی حیثیت قدر مچھر دے پر دے برابر بھی ہوندی تے اللہ کسے کافر نو پانی دا کٹ بھی نہ دین دے۔ اللہ دے ہاں قدر کوئی نہیں، لیکن آپ قدر بنانی ہے انہاں چیزاں دے نال کہ رب ساڈا راضی ہو جائے۔ اے ہی تے کم اساں کرنا ہے کہ رب راضی ہو جائے، اور جو کچھ بھی اللہ رب العالمین نے عطا کیتا ہے او دی رضا تے راضی رہو۔ کسے دا حسد کرن دی ضرورت نہیں، کسے دا دکھ کرن دی ضرورت نہیں، اور جلن سڑن دی بھی ضرورت نہیں، کیونکہ شاعر نے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، گڈی کوٹھی محل کسے دا ویکھ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کم شریکاں دے، سخ مل دے جے نال نصیباں دے۔ اے تے بات ہے اصل جڑی سمجھن والی ہے، جدو انسان دے دین دے اندر سوار ہو گئی نا، پھر اپنی غربت نو شکوا اللہ دے سامنے نہیں بنائے گا، غربت نو شکوا نہیں بنائے گا، پھر اللہ رب العالمین دے حضور گڑ گڑائے گا، اے عرشاں والے یا ربا فلانے بندے نو عزتاں عطا کیتیاں نہیں، جیڑیاں او دے چ خوبیاں نے، اللہ انہوں بھی برکتاں دے دے تے منوں بھی عطا کر دے۔ اے دعا کریا کرو کہ اللہ جڑا اپنے بندے نو دیتا ہی نا، میرے ویر مسلمان نو دیتا ہی نا، انہوں اور دے دے، اللہ انہوں اور دے دے تے میں بھی تیرا بندہ ماں تے منوں بھی دے دے۔
یہ اندر کوئی عرض نہیں، یہ کوئی گناہ نہیں، یہ حسد دے زمرے چ نہیں آتا، یہ رشک کہا جاتا ہے۔ تو پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے دو چیزاں تے رشک جائز ہے، ایک علم اندر تے ایک مال دے اندر۔ کسی بندے نو علم دے دے تو وہ عزت قدر عزت ملی ہے، تو اسے واسطے بات نو ذہن چ رکھنا ہے، عزت کسے دی ویخ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکی کم شریکان دے، سخ مل دے جے نال نصیبان دے، محل ویخ کے چگے ٹاوینا، ایویں اپنا آپ گواوینا، سار گیران اگے جو کامینا، اوہ وڈنائی جو کچھ بھی جانگے، سخ مل دے جے نال نصیبان دے، اور کیوں کرنا میری میری، بننا ایک دن قبر دی ٹیری، بننا ایک دن قبر دی ٹیری، آخر اے تے پتہ ہے نا، اللہ ذوالجلال دی قسم ہے، پتہ تے ہے وینا، دنیا تو ایک نہ ایک دن رخصت ہونا ہی ہونا ہے، جے دنیا دے اندر کچھ حاصل ہو گیا تے نیکا مال دی وجہ تو ہی حاصل ہونا ہے، دنیا تو نہ کوئی لے کے گیا تے نہ ہی کوئی واپس لے کے جا سکتا ہے، جنہ بھی مال و دولت ہے، پاویں تو کروڑاں پتی ہیں، ارباں پتی ہیں، کھرباں پتی ہیں، چاہے سارے ملک دا پوری دنیا دا تینوں خزانہ مل جائے، اس دے باوجود پھر بھی تیرے وارثاں میں تیرے کفن دے اندر 1 روپیہ بھی نہیں رکھ کے تینوں جان، پھر بھی کچھ نہیں تیرے ہاتھ دے اندر ہونا، اس واسطے اے فکر کر لے، کیوں کرنا میری میری، آخر بننا مٹی دے ٹیری، آخر بننا مٹی دی ٹیری، اس واسطے میرے برادر اللہ رب العالمین دا قرآن نازل ہو رہا ہے، اللہ فرماندے نے واتو عزو من تشاؤ، او دی منشا ہوئے گی تے اللہ کسے نو عزت عطا کر دے، واتو ذلو من تشاؤ، سونے عزت ذلت دا مالک عرش والا رب دے، سوچیا کرنا میرے ایسے عمل تے نہیں کہ لے میں ذلیل نہ ہو جاواں، میرے ایسے عمل تے نہیں کہ تے اللہ دی نظر دے وچوں میں گر نہ جاواں، ایسے عمل اپنا لواں کہ اللہ عزت عطا فرما دے وے، اللہ شان عطا فرما دے وے، اللہ مقام عطا فرما دے وے، بیادک الخیر انکا علی کل شیء قدیر۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، ہر چیز تے قادر کون ہے، عرش والا رب قادر ہے، سونیا تو مال منگے گا اللہ کو دولتا منگے گا، منگ لے گا اپنی سوچ تو ود کے منگ لے، میرا رب عطا کرن تے بھی قادر ہے، لیکن نہ دے وے انہوں پوچھن والا بھی کوئی نہیں، عزتہ منگ لے گا اللہ رب العالمین کرو، اپنے رب کو لو عزتہ منگ لے، اللہ پوری دنیا نالوں ود عزت عطا کر دے گا، لیکن نہ عطا کرے تے انہوں پچھن والا بھی کوئی نہیں، ذلیل و رسوا ہوندے بھی لوگ اساں ویکھے نے، اور عزت دار لوگ بھی اساں ویکھے نے، ایسے ایسے عزت دار لوگ نے ویکھیاں خدا یاد ہوندہ ہے، رشک ہوندہ ہے، اللہ ایسی خوش نصیبی والی سانوں بھی زندگی عطا فرما دے، لیکن جنہوں مال نال پیارے نا، جنہوں دولتہ نال پیارے، انہیں یہی ویکھنا ہے فلانے بندے دی اینی زمین ہے، کوئی ایم پی ہے، کوئی ایم این ہے، کوئی اچھی گڈی تے آئے گا نا، وہ دے ذہن سے رشک آئے گا کہ اللہ
मैनू भी कोई ऐसा कोई टिकट दवा देना, मैनू भी कोई इंज दा काम करवा देना, कोई ऐसी गड्डी मैनू भी मिल जाए ना, तो लोग भी मेरे फिर अगे पिछे होन, मेरे को लोग आउन, मेरे तरले करन, मैं लोगों के काम कढ़ा के देवां। लेकिन हर बंदा नहीं अहल हुंदा इस चीज़ दा। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत अबू ज़र ग़िफ़ारी रज़ी अल्लाह ताला अन्हो आपने वसीयत की थी सी, अबू ज़र ओहदे दा लालच ना करी, ओहदा ना लई, मिले भी ते ओहदा ना लई। अबू ज़र कदी खास ना करी मैनू ओहदा मिलेगा, अबू ज़र ओहदा ना लई, क्योंकि मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम समझदे सन ए ओहदे एवें ही नहीं, पुछो नहीं अल्लाह दे दरबार कल क़यामत दे दिन असी तो एक घर दे सरबराह होने की हसीयत नाल घर दे अंदर इंसाफ नहीं कर सकते, तो एक ओहदे होने की हसीयत दे नाल वज़ीर आज़म या सदर हो एक मुल्क दा, उन्होंने पूरे मुल्क दे बारे पूछया जाता है, घर दे सरबराह नूं घर दे मुतालिक पूछया जाता है। थोड़ी जी भी ना इंसाफी हो गई ना, ते रब दे दरबार दे अंदर छुट नहीं सकते। ये नज़रिया सी प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा, सहाबा किराम रिदवानुल्लाहि अलैहिम अजमाइन दा। फरमाया करदे सन अबू ज़र ओहदे दा लालच ना करी, ते प्यारे अबू ज़र ने फिर ऐसी अपने पल्ले गल बन्नी है, कदी सारी जिंदगी ओहदे दा लालच नहीं किया और डरते होंदे सन जिन्हां नूं ओहदे मिले ने। हज़रत उमर बिन खत्ताब ने रज़ी अल्लाह ताला अन्हु अमीरुल मोमिनीन रात दियां तरीकियां दे अंदर, रात दियां तरीकियां ने अपने रब नाल लगाओ ऐसा लगाया, अपने रब नाल ताल्लुक ही इस तरह दा बनाया, अपने रब नूं याद ही इस तरह दा कर देने, अपने रब नाल ताल्लुक इस तरह दा बनाया कि रात दे हिस्से दे अंदर अपने रब नूं मनान वास्ते कुछ हिस्सा खास कीता। एक दिन अपने रब कोलों दुआवां ही करी जा रहे ने, रोई जा रहे ने, आंसू बहाई जा रहे ने, इस तरह रो रहे ने, इस तरह रो रहे ने जिवें छोटा बच्चा बिलक बिलक के रोंदा है पिया। बीवी दौड़ी आई, आंदी मेरे सर दे ताज की होया, की मुआजरा, की मसला पेश आ गया, अज बड़ा रो रहे हो, बड़ा सारो कितार रो रहे हो। कह लगे मेरी बीवी, मैं अल्लाह जुल जलाल वल इकराम दे दरबार दे अंदर खड़ा होन तो डरना वा पिया। मेरे ज़हन अंदर आहो नहीं, मेरे ज़हन दे अंदर फिक्र लाहिक हो गई है, मेरे ज़हन अंदर एक ख्याल आ गया। उमर 22.5 लाख मुरब्बा मील ते हुक्मरानी करना है पिया। क़यामत वाले दिन ए रब ने सवाल कर लिया, तेरी हुक्मरानी अंदर फलाना फलाना बंदा भुखा मर गया, ते उमर तू रब दी अदालत चों नहीं छुट सकेगा। ये ज़हन हुंदे सन, नजरिए हुंदे सन। आप अलैहिस्सलाम ने फरमाया सी ना, कुल्लुकुम राइन व कुल्लुकुम मसूलुन अन रइयतिही, तुहाडे विचों हर बंदा निगरान है, हर बंदे नूं जिन्नी ओदी निगरानी ओदे मुताबिक पुछ होएगी। एक घर दा सरबराह बाप है ना, ओनू बेटियां दे बारे पुछ होएगी, बीवी दे बारे पुछ होएगी, बेटियां दे बारे पुछ होएगी, कित्थे लगाए नी, किवें लगाए नी, दीन दा पढ़ाया ही कि दुनिया दा पढ़ाया ही, किस काम वास्ते मैं तेनू औलाद देती है, मैं तेनू इन्ना माल देता, कित्थे खर्च कीता ही, कित्थों ले आंदा ही ते किवें ले आंदा ही। अल्लाह ने एक एक हिसाब, एक एक पैसे रुपये दा हिसाब लेना, पूरी जिंदगी दा हिसाब लेना। और यही ते वजह हज़रत उमर बिन खत्ताब ने
نرم دل ہو گئے اینے سخت ہون دے باوجود انہاں دی جرت بہادری دے قصے دے سندے رہندے ہو آؤ ذرا میں انہاں دی آجی دا قصہ بھی توانوں سناواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دے پیارے صحابی عمر بن خطاب نے اور سونیو ایسا بھی نہیں اللہ دے پاک نبی نے اپنی زبان نبوت و جنتیاں بشارتاں دیتیاں نے جنتیاں بشارتاں سنائیاں نے انج جاندیاں جاندیاں چل دیاں گشت کر دیاں ایک جھونپڑی دے وچوں بچیاں دے رون دی آواز آ جاندی ہے بچے روندے نے پے بچے بلکدے نے پے بھوک پیاس دی وجہ تو روندے نے پے قریب ہوئے نے نا ایک باپردہ عورت بڑی پریشان بیٹھی ہے جا کے پوچھ دینے بی بی بچے کیوں روندے نے کہنے لگی بچیاں رونا کیوں ہوئے کھان واسطے چیز ہی کوئی نہیں پین واسطے پانی میسر کوئی نہیں پر عمر بن خطاب امیر المومنین بھی غفلت دی نہیں سوتا ہے انہوں پتہ ہی نہیں میری رعایت کی بیت دی ہے بھئی عمر بن خطاب نو سدھیاں ہی گلاں وجدیاں نے پئیاں ایمانداری نال دسو اج ساڈے وچ کوئی بندہ ہوندا تے برداشت کردا تے پھر اچا کوئی ایم پی اے کوئی ایم این اے کوئی وزیر اعظم اے حوصلے جرت اودوں دیئے جدو بندہ اللہ دی رضا تے راضی ہو جاندا ہے اللہ دا ڈر تقوی للہیت دل وچ پیدا کر لیندا ہے حضرت عمر بن خطاب نے اے دسیا ہی نہیں کہ عمر بن خطاب میں وہاں عمر بن خطاب ادو سوشل میڈیا دا دور تے نہیں سی نا کہ تصویر دے اندر ہر کوئی وزیر اعظم نو ویندا پیا ہر کوئی وزیر اعظم نو ویندا پیا اے دیوے کہ اپنے شہر دے لوگ جے باہر کیتے گشت تے گیا نے پتہ ہی کوئی نہیں امیر المومنین کون ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لوگ نہیں سن پہچان دے جدوں مدینے آئے سن نا ادو جڑے مدینے ہو کے گیا سن چند سے انصار وہی جان دے سن باقی پتہ ہی نہیں سی تے حضرت ابو بکر صدیق نے سایہ کر کے اتے رکھ دیتا ہے کہ پتہ جل جائے غلام کون ہے تے نبی کون ہے ویسے کنوں پتہ ہے کیڑا کو منہ تے لکھیا ہوندا ہے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ امیر المومنین نو ساریاں گلاں سنائیاں اکھاں چوں آنسو آ گئے اپنے غلام نو نال لیا فرمایا چلا چلیے بیت المال دے اندر منو تے پتہ ہی کوئی نہیں میں تے اپنے حساب دے نال لوگاں دی خدمت کرنا پیا جنی کسے نو ضرورت راشن ہو دے کر پہنچانا پیا لیکن منو پتہ ہی نہیں کوئی ایسے کر بھی موجود نے جتے کدی راشن پہنچیا ہی نہیں جتے راشن ختم ہو چکے آئے آنا بیت المال دے اندر چلیے ٹر دے گئے سفر کنا لمبا طے کر کے اپنے سفارت خانے دے گئے اپنے ہوتے پہ عہدے تے ہوتے فائز ہوئے جا کے گیا غلام ایک بوری دے اندر سارا سامان پیک کر دے ایک سامان دی بوری پیک ہو گئی ہے امیر المومنین اگاں ودینا کہنے لگے غلام میرے کندھے تے رکھ دے میرے کندھے تے رکھ دے عرض کر دینے امیر المومنین میں غلام جو حاضر ہاں کہنے لگے اے غلام دنیا تے میرا وزن چک لے گا آخرت دے اندر میرے گناہاں دا پار کون چکے گا آخرت اللہ نمی تے حساب دینا ہے گئے نے اپنی کمر تے اپنی پشت بوری نو چکیا تے گئے نے غریب غربت دی ستائی عورت دے کول جا کے سامان انہوں پیش کیتا ہے سامان پیش کر کے نا امیر المومنین فرمان دینے لو بی بی پکا کے کھاؤ کھلا دیو اینا بچیاں نو بھی شکریہ ادا کیتا امیر المومنین
تھوڑا جہا پیچھے ہو کے رات دیاں تاریکیاں نے تھوڑا جہا پیچھے ہو کے ہٹ کے بہ جاندے نے ویکھدے نے پہ جنی دیر تک بچے کھا نہیں لین گے مینوں سکون نہیں ملے گا، اور جنی دیر تک پکا کے کھان گے نہیں انی دیر تک عمر ایک قدم بھی نہیں ہلاوے گا، ایک قدم بھی نہیں چکے گا۔ امیر المومنین نے حق ادا کر دیتا ہے، اس سے باوجود بھی روندے نے پہ۔ امیر المومنین نے جدوں ویکھیا مائی خوش ہو گئی ہے، بچیاں بھی کھانا کھلا لیا تے جا کے نا تے کہن لگے امیر المومنین نے تہاڈا خیال ہی نہیں رکھیا۔ نہیں ساڈا خیال نہیں رکھیا، یہ غلط کیتا ہے نا امیر المومنین نے، خیال رکھنا چاہیے سی تانوں انہوں نے تہاڈا، لیکن انہیں خیال نہیں رکھیا۔ ہن راضی ہو نا، خوش ہو نا، ہن کھا پی لیا نا، بچے اشاش بشاش خوش ہو گئے، کھا لیا، کچھ پیٹ پوجا ہو گئی نا تے بچے بھی چپ ہو گئے۔ کہن لگے اماں جی امیر المومنین تے میں ہی ہاں۔ تے مائی گھبرا گئی، ڈر گئی۔ فرمایا ڈرنا نہیں، گھبرانا نہیں، میری غلطی ہے ماں جی، تہاڈی کوئی غلطی نہیں۔ اینیاں کو گلاں سننیاں تے باندیاں سن، کیونکہ امیر المومنین ایک وقت دا خلیفہ ہوئے تے اپنی رعایا تو بیزار ہوئے۔ ماں جی میری غلطی ہے، میری غلطی ہے، مینوں انج نہیں سی کرنا چاہیے دا۔ اے امیر المومنین عمر بن خطاب نے پھر گشت اکثر پھر کریا کرتے سن، گشت نکلیا کرتے سن، انہاں پابندی لگائی سی کہ عشاء تو بعد، نبی پاک دی حدیث ہے نا کہ عشاء تو بعد فضول گپاں نہیں مارنیاں، فضول جاگنا نہیں، ویسے فضول یاد تو بچنا ہے۔ مدینے و باہر گشت کر دینے پہ تے دو جی نے میاں بیوی نے تے ویکھیا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ یہ رات نو اتھے کی کرن ڈیا نے، انہاں نو غصہ آیا، انہاں چھڑی مار دی تھی بندے نو تے کہہ لگے اگوں آواز آئی امیر المومنین اسی تے مسافر آدمیاں ایتھے سانو رات پہ گئیے، اسی صلاح کر دے ساں پہ ہون کی کریے، ہون کی کریے، اس وجہ تو سانو تاخیر دے اسی بارہ سانو پتہ تو سان ڈنٹ ورنٹ جاری کیتے نے کہ شاہ تو بعد کوئی بندہ بھی اپنے کسے مقصد واسطے بیدار نہیں ہو سکتا، جاگ نہیں سکتا۔ امیر المومنین اسی مسافر بندے مجبور بندے ہاں تے امیر المومنین دیاں آنکھاں چوں آنسو آ گئے تے اپنی چھڑی پھڑا کے نا انہوں کہنے لگے نے میرے کو بدلہ للہ ہے، میرے کو بدلہ للہ، کل قیامت دے دن رب دے دربار اندر بدلہ دین دی میرے تے ہمت ہی کوئی نہیں، کیونکہ تسی دے کسے شرعی عذر دی وجہ تو اور مسافر ہونا اس وجہ تو میں کیا شاید مدینے دے یہ لوگ نے فرمایا مدینے دے نہیں اسی باہروں آئے ہاں لیکن سانو نہیں سی پتا حالات دے پیش نظر اسی ایتھے ٹھہرنا چاہنے ہاں۔ امیر المومنین رونا شروع کر دیتا، اس بندے نے بھی کہا امیر المومنین کوئی گل نہیں میں معاف کر دیتا، میں معاف کر دیتا، میں امیر المومنین تو انہوں معاف کر دیتا ہے۔ حضرت عمر بن خطاب دی آج سیدھا عالم تے اے وینا دسنا میں اے جانا وہاں اللہ ذوالجلال والاکرام جو کر دینے بہتر کر دینے، جو چاند دینے اللہ دی چاہت اور دی مرضی رضا تے سانو راضی رہنا چاہیے دا۔ جے رب نے دولتہ نہیں دیتیاں اللہ دا شکریہ ادا کر، اللہ دی قسم تو بڑے ایسے لوگاں نالوں بہتر ہیں۔ کل قیامت دے دن میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غریب لوگ امیر لوگاں تو 500 سال پہلا اللہ دے جنت دے اندر پہنچ چکے ہوں گے۔ او دا اصل محل نظر اور محل وقوع یہی ہے کہ جڑے غریب لوگ نے انہاں دا حساب کی ہونا ہے، جنہاں کو بیچارے محنت مزدوری کردے نے انہی کو پیٹ پوجا کر لیندے نے،
انہاں دا حساب کی ہونا ہے؟ حساب تے او دا ہونا ہے جنہاں نو مربع زمیناں ملیاں نے، جنہاں دے بینک بیلنس نے، جنہاں دے باہر دے ملکاں دے اکاؤنٹ کھلے نے، جنہاں دے کول اینا کو روپیہ پیسہ حرام دا آیا تاں پرواہ نہیں، حلال دا آیا تاں پرواہ نہیں. جدو تفتیش شروع ہونی ہے نا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پوچھ شروع ہو گئی تے سمجھ لو پھنس گیا. تفتیش اللہ دے دربار اندر شروع ہو گئی نا، سمجھ لو پھنس گیا. اس واسطے رب دی رضا تے راضی رہو کہ رب نے جننے چ رکھے ہے، اللہ تیرا شکر ہے تو جننے چ بھی سانو رکھے ہے، اسی تیری رضا تے راضی ہاں، اسی راضی ہاں اللہ، اسی راضی ہاں. لوکاں نو دنیا دے دیتی آ، سانو دین دے دیتا ہے، اسی تیری رضا تے راضی ہاں. اے بھی تے رب دیاں مرضیاں نے نا. مرضی اللہ دی مرضی دے مطابق جیڑا بندہ عمل کردا ہے کامیاب بھی تے کامران بھی ہوئی ہوندا ہے. میں دس ریاض امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پیارے پیغمبر بھی جان دے سن آئے اہل ہے نے، اہل ہے نے، بڑے سخت سن عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. اور جتنے نہ دے کندیاں تے خلافت دا وزن آیا ہے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایسے نرم ہو گیا، ایسی عاجزی ان کے ساری آ گئی. میں تے سیرت دیاں کتاباں دے اندر پڑھیا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جدوں انہاں نو خنجر لگے نے، خنجر لگے نے تے نبید پلاندے نے تے انتڑیاں کٹ چکیاں نے، انہیں زہر دی پان چڑھا کے، زہر دی پان چڑھا کے خنجر تے وار کیتے نے اور سارے وار پیٹ تے ہوئے نے، پیٹ تے وار ہوئے نے، انتڑیاں کٹ چکیاں نے. تے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دودھ پیش کیتا گیا، دودھ پلایا گیا، انتڑیاں را باہر آ گیا، نبیز پلائی گئی ہے تے انتڑیاں را باہر آ گئی ہے. اکھاں چوں آنسو آ گئے، کہنے لگے میرے نبی دے صحابیو میں زیادہ دیر تک تو آڈے موجود نہیں رہ سکدا، میں زیادہ عرصہ تک زندہ نہیں رہ سکدا. ایک کمیٹی تشکیل دے لو کہ ساتھیاں دی کمیٹی تشکیل دے لو، اگلا خلیفہ کنوں بنانا چاہیے دا. میرے بیٹے عبداللہ نو مشورے دے طور تے رکھ سکدے ہو، مشورہ لے سکدے ہو، پر انہوں خلیفہ نہ بنایا جے، میرے بیٹے نو خلیفہ نہ بنایا جے، کیونکہ اینے جوگا تے اسی آپ آنے ہیں. میرے پتر نو کدی ٹکٹ مل جے نا، میرے پتر نو کوئی عہدہ مل جے نا، کوئی گورنمنٹ دی جاب مل جے نا. ساڑیاں جاباں بھی اس طرح دیا ہی نے نا بے ایمانی والیاں. گورنمنٹ ٹیچر اسی سارا دن گھر رہنے تنخواہ لے جاندے، اپنے کام اپنے مقصد واسطے رکھے نے. کوئی افسر آیا فون کر دیں آکھی کام واسطے گیا سی، ایک نہیں سینکڑا ایسیاں مثال نے. کدی پوچھیا پتر کتوں آیا کیویں آیا، جے تینوں اللہ نے ڈیوٹی عطا کیتی ہے کم کننا کر کے آیا ہے تے کنی بے ایمانی کر کے آیا ہے، کیویں کیویں کر کے. اے انہاں دے وصف سن کیونکہ او رب دی رضا تے راضی سن، رب دی رضا تے راضی سن. فرمایا میرے بیٹے نو عہدہ نہیں دینا، خلافت نہیں دینی، ویسے مشورے دے اندر انہوں شریک کر سکتے ہو. امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آخری وقت آ گیا، آخری وقت آ گیا تے آندے نے عبداللہ جی ابا جی. فرمایا جانا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ ام المومنین انہوں نے جا کے کہہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر آپ دی جتے قبر مبارک کے روزے دے اندر جیڑی جگہ تھوڑی جی بچیے ایتے منو لیٹن دی اجازت دے دیو.
इत्थे मेरी कबर बन जाए। ते मां जी दे कोल आए, आके आंदे ने मां जी अब्बा जी दी ख्वाहिश वे कि मेरी कबर मुबारक नबी पाक अलैहिस्सलाम दे नाल हो जावे। मां जी आंदियां ने रखी ते जगह मैं अपने वास्ते सी, क्योंकि एक मेरे शोहर ने, एक मेरे बाप अबू बकर सिद्दीक ने, ते नाल मैं अपने वास्ते जगह रखी सी। चलो उमर बिन खत्ताब ने कह दिता ते मैं ना नहीं कर दी। आए अब्बा जी मां जी मन गईयां ने, राजी हो गईयां ने। ते उमर बिन खत्ताब ने जेड़ा जवाब दिता, साडियां चुदराहटां, असी ते किसी नूं कम कहना होए ते आर्डर करने आ ना, हुक्म करने आ, ओदी जुर्रत है भला है कम ना करे, फलाना इंज ना करे, ओदी जुर्रत है। असी ते अपने पूरे जोर नाल काम करवाने आ ना। ते उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला नू फरमांदे ने, ए मेरे बेटे अब्दुल्ला, जदों मैं फौत हो जावां ना ते फिर एक बारी मां जी दे कोलों इजाजत ले लिया जे, हो सकता है मैं जिंदा वां ते मेरी जिंदगी दी हया दी वजह तो ना इजाजत दे दी होए, मेरी चारपाई बाहर रख के ना फिर मां जी ऐसा कोलों इजाजत ले लिया जे। कोई गल नहीं, जे इजाजत दे देन ते मैनू ओते दफन कर दिया जे, ना इजाजत देंगे ते आम मुसलमाना दे कब्रस्तान अंदर ही दफन कर दिया जे। और आज जी दा आलम वे, इंज उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु लेटे ने तकिया सिर दे अंदर, सिर ते थल्ले वे सराना तकिया बनाया। ते उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु इंज अखां पर आईयां, अखां चों आंसू जे बह उठे ने। आखिरी वेला ते अपने बेटे नू आवाज देंदे ने, अब्दुल्ला जी अब्बा जी मैं हाजिर हां। कहन लगे अब्दुल्ला ए जेड़ा तकिया सराना है मेरे सिर दे थल्लों कढ़ दे। मैं अब्बा जी एदी की वजह? फरमाया मेरा सिर जमीन ते रख दे, हो सकता मेरी आजी दी वजह तो मेरा रब मेरे गुनाह मुआफ फरमा देवे। मेरा सिर जमीन ते रख दे। उमर बिन खत्ताब ने अल्लाह सोने साढ़े कोल ते गारंटियां भी कोई नहीं, लेकिन फिर भी असी अल्लाह दी रजा ते राजी कोई नहीं। असी अल्लाह दे भी गिले शिकवे करन तो बाद नहीं आंदे, अल्लाह रब्बुल आलमीन दे बारे भी बातां करन तो बाज नहीं आंदे। ओ मालिक जो चाहे कर सकदा जे ओदी रजा ते राजी रवांगे। अल्लाह दी कसम है दुनिया ते भी इज्जत, दुनिया भी कामयाब, आखिरत भी साड़ी कामयाब हो जाएगी। इस वास्ते मैं दसना चाहना वा अमीरुल मोमिनीन ते ओने जिन्ना दा जन्नतुल फिरदौस अंदर महल अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम खुद वेख के आए ने। मकान बन चुके है, तमीर हो चुके है, जन्नतुल फिरदौस अंदर। फिर जन्नत जान दा कुछ शक रह गया? कोई शक ही नहीं। जन्नत इंशाअल्लाह हम जरूर मिलनी है, लेकिन आजी फिर भी इन्नी है, आकड़ फिर भी नहीं आई, तकब्बर फिर नहीं आई, तकब्बर नहीं आया। ते साड़ी आकड़ दे अंदर इन्नी आकड़ है, इन्नी आकड़ है, असी परवाह ही नहीं करते। रमज़ान दा महीना है ते पिया महीना रहे, रोज़े नहीं रखते, नमाज नहीं पढ़ते। हकीकत गल है साढ़े चेहरे ते कदी शर्मिंदगी नहीं आई। ते आकड़ ने किदे अलगिया? सीना तान के आकड़ दे नाल टुरना, कीता दौलत दे नशे खराब तेनू। तेरी दौलत आराम नहीं लैन देंदी, भुलिया कबर दा सख्त अजाब तेनू। मन रब्बो का कहनगे मार गुरजा, अगों आमना नहीं जवाब तेनू। उथे रोवेगा वेख के अमल नामा, देना पवेगा जदों हिसाब तेनू। उथे रोवेगा वेख के अमल नामा, देना पवेगा जदों हिसाब तेनू।
اے بھی قبر دیاں کوٹھیاں نو آخرت دیاں منزلاں نو یاد ہوئی رکھ دے جڑا اللہ دی رضا تے راضی ہوئے۔ اللہ ذوالجلال دیاں مرضیاں نے جنوں مرضی جو مرضی عطا کر دے، جو مرضی عطا کر دے، لیکن رب دی رضا تے راضی رہنا ہے۔ جے مال دیتا سوں تے اس واسطے نہیں سو دیتا اینو سٹور کری جاؤ، اینو بینک چ رکھی جاؤ، اینو جپے مار مار کے اینو سینے دے اندر اینی محبت نو پیدا، اس واسطے مال نہیں اللہ نے دیتا، مال اس وجہ تو دیتا ہے اینو غریباں تے خرچ کر، مسکیناں تے خرچ کر، اللہ دے دینداراں تے دین والیاں تے خرچ کر، مسجداں تے خرچ کر، مدارس تے خرچ کر۔ اس واسطے اللہ رب العالمین نے مال دیتا ہے۔ جے نہیں دیتا تے اللہ دی رضا تے راضی رہو۔ اللہ جے نہیں دیتا اور رب بہتر جاندا ہے کنوں مال دینا ہے کنوں نہیں دینا۔ ہو سکتا ہے ساڑھے واسطے ساڑھا مال عذاب دا سبب بن جائے، فتنے دا سبب بن جائے، آزمائش دا سبب بن جائے، تو اس واسطے اللہ رب العالمین نے سانو مال نہیں دیتا تو اللہ دی رضا تے راضی رہیے۔ باقی دنیا تے کوئی بھی معاملات نے، کسے قسم دے بھی معاملات نے، اصل دے اندر کامیابی اور کامرانی اللہ دی رضا دے اندر ہے۔ اللہ دی رضا علی راضی ہوئیے، اللہ کو دعا کریے کہ اللہ رب العالمین سانو اپنی رضا واسطے عمل کرن دی توفیق عطا فرمائے، ایسے عمل کرن دی توفیق عطا فرمائے کہ اللہ رب ساڈے نال راضی ہو جائے۔ جدو ساڈا رب ساڈے نال راضی ہو گیا تو سمجھ لیا جے انشاءاللہ ساڈا مال بھی مقبول ہے، روزے بھی قبول نے، نمازاں بھی، حج زکوٰۃ جو کچھ بھی ہے سارا کچھ بھی انشاءاللہ ساڈے واسطے مقبول ترین ہوئے گا۔ اے کچھ بزرگ ساڈے دنیا تو چلے گئے نے، جنہ جو بابا جی محمد صدیق صاحب نے، اس مسجد دے بانی بابا جی محمد یوسف صاحب، بابا جی محمد امین، انہاں سارے مرحومین واسطے درد دل نال دعا کرے جے۔ بیرون ملک ساتھیاں واسطے جڑے بیرون ملک گئے نے انہاں واسطے بھی، اور تاکراتاں دے پروگرام جنہاں کروائے نے، تعاون کیتا ہے، مدد کیتی ہے، اور کسے قسم دا بھی انہاں دے نال تعاون کیتا ہے، پیار محبت کیتا ہے، انہاں واسطے بھی خصوصی انشاءاللہ دعا۔ اور بے اولاداں واسطے بھائی مقصود صاحب نے، انہوں نے اللہ رب العالمین نے بیٹا عطا نہیں کیتا، تو دیکھو اللہ دیاں مرضیاں نے، رب العالمین جنوں چاہے بیٹیاں عطا کرے، جنوں چاہے بیٹے عطا کرے، لیکن میں تے کہا کرنا اکثر اللہ رب العالمین دے قرآن دے اندر بھی آندا ہے کہ استغفار کثرت نہ کرنا چاہیے۔ استغفار دے بڑے فائدے نے، بہت زیادہ فائدے نے، اور وہ دے اندر بھی یہی ہے کہ اللہ دی رضا ہی ہے۔ استغفار کرن نال کی ہوندا ہے؟ دل نرم ہوندا ہے۔ استغفار کرن نال اللہ دا ڈر دل چ پیدا ہوندا ہے، دل نرم ہوندا ہے تے بندہ اللہ دی رضا تے راضی ہو جاندا ہے۔ تو اللہ کو دعا تے کرنی چاہیے۔ ویکھو یہ اولاد دی نعمت ایسی ہے کہ نبی بھی یہ واسطے دعا کر دے رہے، ابراہیم علیہ السلام اور زکریا علیہ السلام کئی نے، اور ایسے بھی نبی نے جنہاں نو اللہ رب العالمین نے بیٹیاں ہی عطا کیتیاں نے۔ تو بیٹیاں بھی عیب نہیں، بیٹیاں نال پیار محبت مودت، بلکہ بیٹیاں نبی علیہ السلام نے فرمایا جہنم دے اگے آڑ نے، جہنم دے اگے آڑ نے تواڈیاں بیٹیاں۔ بیٹیاں دے بارے کچھ نہیں فرمایا، بیٹیاں دے بارے کچھ، بس اے فرمایا اگر نیک نے تو تانوں فائدہ ملے گا، اگر نیک نہیں تو کوئی فائدہ نہیں۔ لیکن بیٹیاں دی تربیت کرن دی وجہ تو، انہاں دی وجہ تو کوئی پریشانی آئی ہے، کوئی ٹینشن آئی ہے، کوئی مسئلے مسائل بنے نے، پیارے پیغمبر نے فرمایا جڑا بندہ 2 بیٹیاں دی یا 3 بیٹیاں دی پرورش کردا ہے، انہاں نو جوان کردا ہے، انہاں نو پالدا ہے، اور اگے اچھے طریقے دے نال انہاں دی شادی کردا ہے، قیامت والے دن اللہ رب العالمین اس بندے نو میرا ساتھ جنت الفردوس اندر عطا کر دیں گے۔ تو بہت بڑا مقام ہے، لیکن اس کے باوجود بھی بیٹیاں دی ویکھو تڑپ تے ہوندی ہے، نبیاں نو سی تے اسی تے پھر تڑپ ہوندی ہے۔ تو مالک جتے بیٹیاں عطا کر سکدا ہے بیٹے بھی عطا کر سکدا ہے،
تے او دے کولو منگنے چاہیے نے، لیکن ایک عمل ایک وظیفہ ویکھے تجربے دے طور تے بھی، اور اللہ رب العالمین نے قرآن پاک اندر نبی صلی اللہ علیہ وسلم نے بھی دسیا استغفار کرن دے نال بندہ جو رب کولو منگدا اللہ وہ عطا کردا ہے۔ استغفار کرن دے نال یہ بھی نال استغفار بھی کرو بھائی مقصود واسطے جنہ واسطے دعا دا کیا کہ انشاءاللہ اسی خصوصی دعا کران گے۔ اور بھی میرے کئی عزیز نے جنہ کو اولاد کوئی نہیں، اپنے بھی نے کئی دوسرے بھی نے اور کئی ایسے بھی نے مینوں اوتھے بھی کئی ساتھیاں نے کہا سی کہ دعا کرو اللہ نیک صالح بیٹا بھی عطا کر دے۔ اللہ رب العالمین دی مرضیاں نے تو بابا جی محمد رفیق صاحب بیمار نے، انہاں دی صحت واسطے بھی خصوصی دعا کریا جے۔ اور بعد لوگ رشتیاں دی وجہ تو رشتے تے بڑے لبدے نے لیکن نیک رشتے نہیں لبدے، اچھے رشتے نہیں لبدے، اور کئی ایسے رشتے بھی مل جاندے نے، کئی ایسے بھی قسمت مقدر۔ اور سیانے آندے نے نا کہ بیٹیاں تو کوئی بھی خوف نہیں کھاندا، کوئی نہیں ڈردا، انہاں دے مقدر تو ڈر لگدا ہے، انہاں دی قسمت انہاں دے نصیب تو ڈر لگدا ہے۔ تو حقیقت یقینی بات ہے وے، تو اگر بیٹیاں بھی ہون تو دل سوڑا نہیں کرنا چاہیے، دل نہیں سوڑا کرنا چاہیے۔ تو اللہ رب العالمین کو دعا کریے درد دل نال کہ اللہ رب العالمین ساڈے تے راضی ہو جائے، اور جو ساڈی خواہش ہے اللہ تعالیٰ ساڈی خواہش دے مطابق جائز خواہشات اللہ پوریاں کر دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین محمد وآلہ وصحبہ اجمعین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللہم وفقنا لما تحب وترضى۔ میرے اللہ اسی بڑے گناہگار سیاکار خطا کار، اللہ تیری رحمت دے طلبگار، میرے مالکا ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ رمضان المبارک دا مہینہ اختتام پذیر ہو رہا ہے، میرے اللہ اس رمضان اندر ہی ساڈے گناہ معاف فرما۔ رمضان نو ساڈے واسطے باعث نجات بنا، باعث نجات بنا۔ اے میرے اللہ ساڈے حق اندر قیامت والے دن نو سفارشی بنا دیں۔ اللہ جڑے اسی روزے رکھے نے قبول فرما۔ میرے اللہ جو رمضان نو گزارن دا حق سی اللہ وہ حق تے ادا نہیں ہو سکیا، میرے اللہ جویں دیاں وی عبادتاں ٹوٹیاں پھٹیاں نے اللہ اپنی رحمت نال منظور فرما۔ اے میرے اللہ قبول فرما۔ سونیا مالکا ساڈا تیرے تو علاوہ کوئی نہیں، تیرے اگے ساڈے ہاتھ اٹھ دے نے، تیرے اگے ہی ساڈے سر جھک دے نے۔ میرے مالکا اپنی رحمت دے نال اللہ جن بھی تیرے گھر دے اندر بندے تیریاں بندیاں تیرے اگے التجا کر دیاں نے، دعا کر دیاں نے، اللہ انہاں اپنے بندیاں دے جائز دلی خواہشات نو پوریاں فرما۔ میرے اللہ جائز دلی خواہشات نو پوریاں فرما۔ اللہ سانو 5 وقت دا نمازی بنا، با جماعت نمازاں ادا کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔
اللہ اس مسجد نو آباد کرن والے بنان والے اللہ اے دے بانی اللہ تیرے حضور پہنچ گیا نے اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ ان واسطے صدقہ جاریہ بنا سونے مالکہ ان واسطے صدقہ جاریہ بنا اللہ اس مسجد دے معاونین نو مزید ترقی عطا فرما اللہ ان انتظامیہ نو مزید بہترین بہتر تو بہترین نظام چلان دی توفیق عطا فرما اے میرے اللہ اس کر دی طرف لوگاں دے دلانو متوجہ فرما اللہ اس کر دی طرف لوگاں دے دلانو متوجہ فرما اے میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما میرے مالکہ اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ اپنے نبی دی سنت تے عمل کرن دی توفیق نصیب فرما اے میرے اللہ اپنے نبی دی سنت تے عمل کرن دی توفیق عطا فرما عرشاں والے ربا جننے مسلمان بیمار نے اللہ جننے بھی مسلمان بیمار نے اللہ جنہاں نو دوا دا خصوصی طور تے کیا اے میرے اللہ انہاں نو صحت والی ایمان والی عملے سالے والی لمبی زندگی عطا فرما صحت تندرستی عطا فرما میرے اللہ بیماراں نو صحت تندرستی عطا فرما شفائے کاملہ عاجلہ نصیب فرما سونے مالکہ تواڈے تو علاوہ کوئی شفاواں دین والا نہیں اللہ تواڈے تو علاوہ کوئی شفاواں دین دے قادر نہیں میرے اللہ تیرے کو التجا کرنے دعا کرنے اللہ جننے بھی مسلمان بیمار نے مرد عورت اللہ شفائے کاملہ عاجلہ نصیب فرما دکھیاں دے دکھ دور فرما پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما تنگ دستاں دیاں تنگیاں دور فرما میرے اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما سونے مالکہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما مقروض مسلمانہ دی مدد فرما جڑے قرضیاں دے بوجھ تھلے دبے نے اللہ مقروضاں نو قرضے ادا کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ مقروضاں نو اپنے خزانہ غیب وچوں انہاں دی مدد فرما غریب لوگاں دی مدد فرما غربت دے ستائے لوگ سونے مالکہ خودکشیاں کرن تے مجبور ہو گئے میرے اللہ غربت دا خاتمہ فرما اللہ وافر اس کے حلال نصیب فرما وافر اس کے حلال نصیب فرما اے میرے اللہ ہمیشہ اپنے درد منگتا فقیر بنا اللہ اپنے گردہ منگتا فقیر بنا لوگاں دے اگے ہاتھ پھیلانا اللہ ذلت رسوائی دا مقدر بندہ اے میرے اللہ اپنے سامنے ہاتھ پھیلان دی توفیق نصیب فرما اے میرے اللہ اپنے بندیاں دیاں جائز ضروریات پوریاں فرما بے اولاداں نو نیک نرینہ صالح اللہ اولاد عطا فرما کئی جوڑے اللہ اولادی نعمتوں محروم نے میرے اللہ نیک صالح اولاد عطا فرما اللہ نیک صالح اولاد عطا فرما سونے مالکہ جنہاں نو بیٹیاں دتیاں نی نیک صالح بیٹا عطا فرما نیک صالح بیٹا عطا فرما سونے مالکہ ہر قسم دے خزانے تواڈے کول نے اے میرے اللہ بیٹیاں عطا کرن تے قادر ہو اللہ بیٹے بھی عطا کرن تے تسی قادر ہو اے میرے اللہ جڑے میرے پائی اس وجہ تو پریشان نے اللہ انہاں نو نیک صالح بیٹا عطا فرما نیک صالح بیٹا عطا فرما سونے مالکہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو نیک بنا والدین دا فرما بردار بنا والدین دے اکھاں دی ٹھنڈک بنا اے میرے اللہ والدین دے اکھاں دی ٹھنڈک بنا
سونے مالکا والدین دے اکھاں دی ٹھنڈک بنا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا ساڈیاں اولاداں نو دین دا قاری دین دا عالم بنا دین دا دائی دین دا مبلغ بنا اے میرے اللہ ساڈیاں اولاداں نو اللہ اپنے دین دا دائی مبلغ بنا عرشاں والے ربا اپنے گھر دا خادم بنا اللہ اپنے گھر دا خادم بنا اللہ دنیا دیاں دولتاں نہیں دین دیاں دولتاں نال مالا مال بنا اے میرے اللہ آخرت دی فکر کرن دی توفیق عطا فرما گناہگار بڑے ہاں سیاکار بڑے ہاں خطا کار بڑے ہاں اللہ جی تواڈی رحمت دے طلبگار ہاں تواڈی رحمت تو بغیر گزارا کوئی نہیں سونےو اپنی رضا دا اعلان فرما دیو اج آخری تاکرات ایمان والیاں دے دل بڑے افسردہ نے ایمان والیاں دے دل بڑے افسردہ بے چین نے عرشاں والے ربا رمضان دا مہینہ سی رحمتان برکات سن اے میرے اللہ رمضان دا مہینہ گزریا اللہ سانو اپنی رحمت دے نال معاف فرما اللہ ساڈے واسطے اپنی رضا دی سرٹیفکیٹ جاری فرما اللہ ساڈے تے راضی ہو جا اے میرے مالکا ساڈے تے راضی ہو جا سونیا مالکا جن مسلمان مرد عورتاں اللہ اس پنڈ دے بزرگ اللہ فوت ہو چکے نے اللہ کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما اللہ کروڑ جنت الفردوس عطا فرما گناہگار نے تے اللہ گناہ معاف فرما نیکان تے اللہ انہاں دے درجات جنت الفردوس اندر بلند فرما جنت الفردوس اندر بلند فرما میرے اللہ جنت الفردوس اندر مقام مرتبہ بلند فرما جن مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں منور فرما جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ کروڑ جنت الفردوس عطا فرما اے میرے اللہ کروڑ جنت الفردوس عطا فرما سونیا مالکا سانو اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنا اللہ اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا جیڑے میرے ویر میریاں بہنا اللہ رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ رشتیاں دی وجہ تو پریشان نے نیک رشتے نصیب فرما اللہ نیک رشتے نصیب فرما اللہ جیڑیاں میریاں ماما بہنا اپنی اولاد دی وجہ تو پریشان نے اللہ سخ چین نصیب فرما جیڑیاں میریاں بہنا اپنے گھراں دے اندر اللہ دکھی نے انہاں نو سخی کر دے اللہ سخ چین نصیب فرما سونیا مالکا اے میرے اللہ اپنی رحمت دا نزول فرما عرشاں والے ربا اپنی رحمت دا نزول فرما سونے مالکا نیک سالے رشتیاں دی تلاش عرشاں والے ربا اے میرے اللہ نیک سالے رشتے نصیب فرما اللہ والدین تے بڑے پریشان نے اولاداں جوان ہو جان تے والدین فکر مند ہو جاندے نے میرے اللہ انہاں والدین دی آپ مدد فرما اے میرے اللہ جوان اولاداں والے اللہ نیک رشتیاں دی خواہش رکھن والے اللہ انہاں دی مدد فرما میرے اللہ انہاں دی مدد فرما سونیا مالکا دین والے رشتے نوں ترجیح دین دی توفیق عطا فرما اے میرے اللہ دین والے رشتیاں نوں ترجیح دین دی توفیق نصیب فرما اللہ آخرت دیاں کامیابیاں دا سوال کرنے دنیا آخرت دیاں عزتاں عطا فرما دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما دنیا آخرت دیاں ناکامیاں تو محفوظ فرما اللہ جو سنیا سنایا اللہ میرے سمیت سارے انو عمل کرن دی توفیق عطا فرما
تھوڑے تے قناعت کرن دی توفیق عطا فرما ہمیشہ اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرما میرے اللہ اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرما سونے مالکا اپنی رضا والے عمل کرن دی توفیق نصیب فرما سونے مالکا تیرے نبی دا فرمان ہے اللہ دی توفیق تو بغیر کچھ نہیں ہو سکدا سونے مالکا اسی توفیق منگنے ہاں سانو اپنے سامنے کھڑا ہون دی توفیق عطا فرما اے میرے اللہ 5 وقت با جماعت نمازاں دا کرن دی توفیق نصیب فرما رمضان دے اندر جویں اسی اے میرے اللہ رمضان دے اندر ایمان جویں تازہ ہویا ہوندا ہے اللہ وقت نال مسجد دے اندر نماز ادا کرنے ہاں اے میرے اللہ اسی طرح غیر رمضان اندر بھی سانو نمازاں پڑھن دی توفیق عطا فرما اللہ ایسی مال تو محفوظ فرما اے میرے اللہ جڑا مال دنیا دا مال دین تو دور کر دے وے جڑا مال اللہ تیری نماز تو دور کر دے وے تیرے کراں تو دور کرے اللہ ایسے مال کو لو محفوظ فرما سونے مالکا ایسیاں دولتاں کو لو محفوظ فرما سونے مالکا ہر قسم دے فتنے کو لو محفوظ فرما ساڈے ملک پاکستان دی حفاظت فرما اللہ ساڈے ملک دے در و دیوار دی حفاظت فرما ساڈے ملک دے ویریاں دشمناں نو خاک اندر ملا عرشاں والے ربا غربت دا خاتمہ فرما اللہ غربت دا خاتمہ فرما بے روزگارانو اچھا روزگار نصیب فرما بے روزگارانو اچھا روزگار نصیب فرما اے میرے اللہ آپس دے اندر احساس والا رشتہ قائم کرن دی توفیق عطا فرما حسد دکھ بغض تو اللہ محفوظ فرما اے میرے اللہ حسد تو دکھ تو محفوظ فرما اللہ بخیلی تو لو محفوظ فرما آپس دے اندر پیار محبت نصیب فرما آپس دے رشتے اندر پیار محبت نصیب فرما اے میرے اللہ دنیا دی دولت نے پہنانو پائیاں تو جدا کر دیتا ہے اے میرے اللہ پہن اپنے پائی تو متنفر ہو چکی ہے اللہ پائی اپنے پائی نو کچھ نہیں سمجھدا دنیا دی دولت نے اس قدر فتنے بپا کر دیتے اے میرے اللہ آپس دے اندر پیار محبت نصیب فرما پیار والے رشتے نبان دی توفیق نصیب فرما اللہ حوصلہ برداشت پیدا فرما اے میرے اللہ حوصلہ برداشت تھاڑے اندر پیدا فرما سونے مالکا دین تے استقامت نصیب فرما دین تے استقامت نصیب فرما اے میرے اللہ جنہ ساتھیاں نے اج دا پروگرام رکھیا بلکہ تاکراتاں دے پروگرام کروائے مالی طور تے جانی طور تے اللہ تعاون کیتا تیرے مسجد کرنال تعاون کر دینے اللہ انہاں دے مال جان اندر اور مزید اضافہ فرما اللہ وافر انہاں نو رزق حلال نصیب فرما اللہ انہاں کو رزق عطا کر کے انہاں نو کسے قسم دی کمی فیل نہ ہوئے اے میرے اللہ انہاں تے راضی ہو جا عرشاں والے ربا جڑے تیرے کران دا خیال رکھ دینے تو انہاں دا خیال رکھے اے میرے اللہ جڑے تیرے کران دا خیال رکھ دینے اللہ تیرے کراؤن والے مہمانہ دا خیال رکھ دینے اللہ تو انہاں دے کران دے اندر اللہ سکون عطا فرما اپنی رحمت دا نزول فرما اللہ انہاں نو سخ چین نصیب فرما اے میرے اللہ اپنے کران دے اندر خوشیاں عطا فرما اللہ انہاں نو خوشیاں عطا فرما حقیقی خوشیاں نصیب فرما اے میرے اللہ انہاں نو اس تعاون دے بدلے دے اندر جنت الفردوس اندر اللہ جگہ نصیب فرما اللہ اس تعاون دا بدلہ انہاں نو جنت الفردوس دی صورت اندر عطا فرما میرے اللہ جو منگیا وہ بھی عطا فرما
جو نہیں منگ سکے اپنی گناہاں دی شرمندگی دی وجہ تو میرے اللہ بن منگے ہی عطا فرما سونیا مالکا سانو بھی معاف کر دے اللہ ساڈے والدین نو بھی معاف فرما اللہ سانو بھی معاف کر دے ساڈے اساتذہ نو بھی معاف فرما سانو بھی معاف کر دے ساڈے عزیز و اقارب نو بھی معاف کر دے اللہ سانو بھی معاف کر دے ساڈے ہمسایاں نو بھی معاف فرما اللہ سارے مسلماناں نو معاف فرما اللہ سارے مسلماناں نو معاف فرما ساڈے اوتے اپنی رحمت دا نزول فرما برکات دا نزول فرما اللہ ساڈے تھوڑے رزق اندر زیادہ برکتاں عطا فرما تھوڑے رزق اندر برکتاں دا نزول فرما اے میرے اللہ جی میں ایتے کٹھے ہاں یقیناً اللہ اینی رات نو کوئی بندہ بھی نہیں جاگدا سوائے اس بندے تے جڑا تیری رضا دا طلبگار ہے عرشاں والے ربا تیری رضا دی خاطر جمع ہوئے ہاں اے میرے اللہ تیری رضا دی خاطر اللہ خالصتاً اگر تیری رضا دی خاطر ہاں اللہ جی میں اسی ایتھے جمع ہوئے ہیں جنت الفردوس اندر بھی ایسے طرح جمع فرما ایسے ہی کٹھے ہیں جنت الفردوس دا داخلہ نصیب فرما اے میرے اللہ حرم دیاں بار بار زیارتاں نصیب فرما بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما سونیا مالکا کئی تیرے بندے بندیاں تڑپ دینے عرشاں والے ربا زیارتاں نصیب فرما سونیا مالکا زیارتاں نصیب فرما جو منگیا وہ بھی عطا فرما جو نہیں منگ سکے گناہ دی شرمندگی دی وجہ تو اللہ بن منگے عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على خير خلق محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.